السلام علیکم ویور، کیسے ہو؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں سیف اللہ، تو میرا یوٹیوب چینل دیکھو دیسی ولاگ۔ اج تو دسائیں پیا اج وندے پیسا عمران خان دے جلسے تے چوک اعظم۔ ٹھیک ہے، فائنلی جی تیار تھی گئے، کار دے وچ بیٹھ گئے سارے نال، ان ماما تے الیاس۔ ٹھیک ہے تے بیا بیا بندہ ہی آ گیا، ہیڈ ویلڈ ہی اپنا اڈا کراس کیتی وے نے، چاچو جھنڈا نارمل دے چاہیے، یہ کتنے کا ہے؟ 100 روپے کا گل والا ایک رومال ہی دے چے۔ فائنلی جی مفرل تے جھنڈا گن کے دسے تے ہن ویندے پے جلسے والی جا تے۔ بھائی جلسے دی عوام راواں تا وے بہترین ہے، میرا برا جھنڈا لائن او اگا اگلی سائیڈ تے جلسہ ہے، اس سائیڈ تے تھانوں اگلے مناظر دکھائیں نے۔ بھائی جان گرمی ہے، تقریب ختم ہو گئی۔
فائنلی جی شام رات بہو لیٹ گھر پہنچے ہیں، بہو لیٹ ہو گئی، 12 بجے گھر پہنچے ہیں، حالت بہت خراب ہو گئی ہے، پسینہ پسینہ ہو گئے، گرمی بہت زیادہ ہی، لیکن جلسے تو مزہ بہو آیا، عوام بہت زیادہ ہی، گرمی آئی، اس تو بعد تھوڑی ویڈیو نہیں بن سکی، بہت زیادہ رش رش کی وجہ تو اتھائی ولوگ تو کرینے اینڈ اگر تھوں ساری ویڈیو اچھی لگی ہے تو چینل نو سبسکرائب کرنا ہے تو ویڈیو لائک کر دینا ہے، شکریہ، تب تک تے اللہ حافظ، اگلا ولوگ کا انتظار کریں۔